الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھیے۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و ممبر علماء کرام، آج دی بابرکت سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انتہائی محبت اور عقیدت دے نال جناب محمد الیاس شاہ صاحب نے منعقد کرن دا شرف حاصل کیتا۔ میرے تو پہلے مبلغ اسلام میرے انتہائی محترم واجب الاحترام جناب حضرت علامہ مولانا محمد ابو بکر شاہ صاحب ہاشمی یقینی طور تے بڑی خوبصورت گفتگو فرما رہے سن، اور مینوں بھی جو حکم ملیا وقت بالکل اپنی وسعتاں سمیٹ چکے ہیں، وقت دے دامن بالکل گنجائش نہیں کہ جو کلمات پڑھے میں کوئی دیتے تمہیدی گفتگو کراں۔ انتہائی اختصار دے نال اللہ رب العزت نے ارشاد فرمایا، قل محبوب فرما دیو اپنے غلاماں نو بفضل اللہ و برحمتہ فبذالک، کہ جدو تواڈے تے اللہ دا فضل تے رحمت ہوئے فلیفرحوا، خوشی منایا کرو۔ ہوا خیر مما یجمعون، اللہ فرماندا اے اس نالوں بہتر ہے جڑا تسی اپنے واسطے جوڑ کے رکھ دے۔ حاضرین کرام، اتھے مطلق رب نے فرما دیتا کہ اللہ دا فضل اور رحمت دے ملن تے خوشی مناؤ۔ فلیفرحوا، فرت عربی دا لفظ ہے، عربی خوش ہون نو فرت آکھدے ہیں، اور اردو چی دا ترجمہ خوشی تے فارسی چی دا ترجمہ جشن مناؤ۔ جشن فارسی دا لفظ ہے۔ رب تعالیٰ نے فرمایا جدو فضل تے رحمت ملے خوشی مناؤ، تعین کوئی نہیں کہ میں منانی۔ توڑی ان توجہ میرے وال روے نا، جلدی میں تھوڑے وقت کافی ساری گلاں کر کے وائنڈ اپ کرنا ہے۔ رب فرما رہے خوشی مناؤ، تعین نہیں کیتا کہ میں منانی۔ مثال دے طور تے جھنڈا ایک لانا یا 12 لانے، کوئی پابندی نہیں۔ بھئی حلوے دے کڑا ایک چاڑنا یا 20 چاڑنے، کوئی پابندی نہیں۔ پیالہ لے کے روڈ تے کھڑا ہو جا، 12 ربیع الاول دا دن ہوئے تے کسی مسافر نو آکھ اے پانی دا پیالہ پی، آج میرے نبی دے میلاد دا دن۔ جویں تیرا دل کرے خوشی منا، گھر بہ کے منا، مصلی پا کے درود شریف پڑھ کے منا، روزہ رکھ کے منا، مسکیناں نو کھانا کھوا کے منا، گھر دیاں نو بٹھا کے میلاد سنا کے منا۔ مولا پابند نہیں کیتا، جدو مولا پابند نہیں کیتا مولوی کون ہے سانو پابند کرنا لگا؟ جلدی سمجھ آ گئی؟ رب نے پابند نہیں کیتا، اور میرے مصطفیٰ کریم علیہ السلام نو رب فرما رہا غلاماں فرماؤ، قل اے گل غلاماں نو دسو، بفضل اللہ و برحمتہ فبذالک۔ ہن توجہ کرنا، فضل تے رحمت ملے اے نہیں دسیا اے فضل تے رحمت کون ہے، بس مطلق فرما دیتا فضل تے رحمت دے ملن تے خوشی مناؤ۔ تے پھر فضل کی ہے؟ مثال دے طور تے ہاں جی جناب ٹھیک ہو، اللہ دا فضل ہے، یعنی صحت چنگی ہوئے تے بندے آدھے اللہ دا فضل ہے۔ جناب کتنے پتر ہیں؟ اللہ دے فضل نال جناب 2 پتر ہیں یا 3 ہیں۔ کم شم کیسا؟ اللہ دا فضل ہے جی، بڑا سونا چل رہے ہیں۔ گھر بار اللہ دیاں رحمتاں، یعنی گھر خیریت ہوئے تاویں اللہ دی رحمت، اولاد ہوئے تاویں اللہ دی رحمت تے فضل، جے صحت چنگی ہوئے تاویں اللہ دا فضل تے رحمت۔ ہن رب فرماندا صحت لبے تاویں خوشی منا، کیونکہ فضل تے رحمت دی گل ہے نا۔
لیکن علماء دیوبند وچ ایک بہت بڑا نام مولوی محمد اشرف تھانوی دیوبندی نے لکھیا کہ فضل بھی دے بے شمار ہیں، رحمتاں بھی بے شمار ہیں، پر محمد تو بڑا فضل بھی کوئی نہیں، مصطفیٰ تو بڑی رحمت بھی کوئی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر سب تو بڑا فضل تے سب تو بڑی رحمت جدو ملے تے پھر ادو بندہ منہ وٹ لوے، نکیاں نکیاں رحمتاں تے بندہ خوشیاں منائے۔ اور ایک گل اور بھی یاد رکھنا، بارش رحمت ہے یا نہیں ہے نا؟ تے جے سیلاب دی صورت اختیار کر جائے، دھوپ رحمت ہے نا؟ اے میں تمبو ہونے ہٹوا دیں تے وقت بھی ہو سے زحمت، ہر رحمت کدی رحمت کدی زحمت، اولاد رحمت ہے، بے ادب ہو جائے تے زحمت۔ میرا نبی ایسی رحمت ہے جڑی ہما وقت رحمت ہی رحمت ہے، کدی زحمت ہو ہی نہیں سکتی، ہر ایک واسطے رحمت۔ تسی یہ ویکھو نا، یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، تمام لوگاں دی طرف اللہ دا رسول، لیکن جدو رحمت دا ذکر آیا وما ارسلناک الا رحمتا للعالمین، یہ جمع دا سیخ ہے، عربی دا اصول ہے، عربی گرامر دی روح نال ایک واحد دو تسنیہ تے دو تو زیادہ لا تعداد، تین تو لے کے لا تعداد جمع دا سیغہ۔ کئی لوگ ساڑھے لکھ دیں دو جہاں واسطے رحمت، دو جہان ہوندے تے عالمین ہوندہ عالمین نہ ہوندہ۔ رب نے فرمایا الحمدللہ رب العالمین، تمام خوبیاں اللہ دیاں، جڑا تمام جہانہ دا پالن آلا، جڑا سیغہ اپنی ربوبیت نال رکھیا، اوہی سیغہ میرے نبی دی رحمت نال رکھ کے اس دسیا کہ جدوں دا میں رب ادوں دا کملی والا رحمت، جدوں تک میری ربوبیت ادوں تک محمد دی رحمت۔ اللہ اکبر، حق چاہیے۔ کائنات دا کوئی ذرہ نہ رب دی ربوبیت تو باہر، نہ میرے مصطفیٰ کریم علیہ میں ادھی ایک جھلک پیش کرنا کہ اے نہ سمجھنا کہ حضور علیہ السلام صرف مسلمانہ واسطے رحمت ہے، نہ قطن نہیں۔ اگر مسلمانہ واسطے ہوندے نا تے پھر مسلمانہ واسطے ہی لفظ استعمال ہوندے۔ دیکھو نا، یا ایوہ الذین آمنو، اے مومنو صلو علیہ وسلم تسلیما، نبی تے درود بھی بھیجا کرو، سلام بھی پڑھیا کرو۔ اتنی فرمایا عالمین، نبی تے سلام پڑھیا کرو۔ فرمایا مومنو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اتنے بھی فرمایا میرا مومنہ تے احسان، عالمین تے احسان نہیں۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا میرا نبی مومن دی جان تو بھی قریب ہے، نبی مومن دی جان تو بھی قریب ہے، تے آپ کتھے شارک تو بھی قریب، آپ کتھے نحن اقرب الیہ من حبل الورید، آپ شارک تو قریب تے نبی جان تو قریب۔ پھر ایک اور فرق ہے، آپ خطری دی شارک تو بھی قریب ہے، سکھ دی شارک تو بھی قریب ہے، ہندو دی شارک تو قریب، عیسائی دی شارک تو قریب، جڑا مننے نہ مننے ہر ایک دی شارک تو قریب۔ لیکن یار نو آکھیا تینوں صرف منن والیاں دے نیڑے رکھیا، نبی دا قرب صرف مومن واسطے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، میرا نبی مومن دی جان تو بھی قریب۔ حضرت حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ فرماندے رب ایتھے تے یار ایتھے۔ ہن تسی توجہ کرو نا کدی میرے بارے تے جدو لنگر آئے گا انشاءاللہ خوشبو تو ان بھی آسی تے میں بھی آسی، لیکن فی الحال نہیں آندا، کبھی امکان ہے تسی توجہ میرے وال رکھنا کہ میرے علیہ السلام جان تو نیڑے، رب شارک تو نیڑے، فاصلہ پہ گیا۔ مفتی صاحب فرماندن کے گل لے وے کہ ایتھے رب یار نو اندر رکھیا اے لگن دا راہ، تے ایتھے ہر ایک نے آنا ہے، او ساکہ پھر ایتھے میں پارے تے ہیں، یار تک وہی جائے گا جڑا ایمان والا ہوئے گا، بے ایمان نو یار دے نیڑے بھی نہیں لگن گے۔ نبی دا قرب بھی مومن واسطے، نبی تے صلاۃ و سلام بھی مومن واسطے، اور ادب تے جتنے احکام وہ سارے مومن واسطے، لیکن رحمت عام کر دیتی گئی۔
وما ارسلناک الا رحمتا للعالمین قل جانا لرحمت۔ نبی علیہ السلام تشریف فرما نے امام زمخشری نے ایک واقعہ نقل کیتا کہ ایک بچہ یتیم ہو گیا، عیسائی سی دا باپ، معصوم بچہ، نابالغ بچہ ہے۔ او دی والدہ سر دی چادر پھٹی ہوئی ویکھ کے نا بچے نے آکھیا اماں ساڈے کول مال بڑا سی، ابا جی فوت ہو گئے، چاچے پوری جائیداد تے قبضہ کر لیا، میں کم از کم اتنا ہاتھ تے رکھدا نا چاچے کولو جا کے تیری چادر واسطے پیسے لے آواں۔ ماں نے اجازت دیتی، بچہ گیا، چاچے نے مار کے گھروں کٹ دیتا، اور روندا روندا، معصوم چھوٹی عمر بچے دی، وہ واپس آ رہا تے رستے چ حضور علیہ السلام دا ایک صحابی ملیا، اس کہا پتر کیوں رو رہے ہیں؟ انہیں دسیا جی ماں بیوہ ہو گئی، باپ فوت ہو گیا، میں یتیم ہاں، چاچے ساری جائیداد تے قبضہ کر لیا، ماں دی چادر پھٹی سی، پیسے لین گیا، چاچے دھکے دے کے کٹ دیتا۔ تے میرے نبی دے اسلام نے آکھا ان سیدھا ٹر جا دربار نبوت آ، اتھے جا کے مانگ، تیری ہر حاجت مدینے دا تاجدار پوری کر دے گا۔ حاضرین کرام، اس بچے نے آکھا کہ پہلے ماں نال صلاح کرانگا، انجے نہیں جانا، اماں نال مشورہ کر کے۔ وہ بچہ بجائے دربار نبوت جان دے گھر واپس آیا، ماں نو آ کے دسے اس کے چاچے وہ سلوک کیتا ہے جڑا، تے آکھن لگا میں ایک بندے کو سنیا ایک محمد نام دی کوئی ہستی ہے، وہ جھولیاں بھر دن، انہاں کول کدی کو منگتا خالی نہیں آیا۔ ماں کہ خبردار آج تو بعد نام ہی نہیں لینا، تو تے گیا انہاں پہلے آکھنا ساڈا کلمہ پڑھ، تے بات پیو دادے دا دین خرابا سی، اس آکھیا میں جانتے دے، میں کو کلمہ ہے زبردستی پڑھ لینا۔ اس آکھیا پتر ٹھیک ہے، چادر لبے نہ لبے، پیسے لبن نہ لبن، کلمہ نہ چھڑیاں اپنے پیو دادے آج۔ اس آکھیا ٹھیک ہے۔ بچہ دربار نبوت وچ آیا، سرکار تشریف فرمانے تے حضور علیہ السلام بچے ول ویکھیا تے نکا جہا بچہ آندیاں نال آدا ہے مسلماناں دے نبی میری ایک حاجت ہے، میں عرض تاں کراں گا، شرط اے وے میں کلمہ کوئی نہیں تہاڈا پڑھنا۔ سرکار مسکرا کے فرمایا تن کہیں آکھیا سی دین جبرن مسلط کر دیں، پتر کوئی گل نہیں، تو نہیں پڑھنا نہ پڑھ، گل کر تینوں حاجت تیری کی؟ آکھن لگا ابا جی فوت ہو گئے، چاچے جائیداد تے قبضہ کر لیا، اماں واسطے چادر لینی، اتنے پیسے دے دیو میں اماں واسطے چادر لے لوں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنی چادر نو ہاتھ پایا، صحابہ نو رش پایا، وہ چادر جڑی چمن واسطے سی ترسی ہے، سرکار اتار کے فرمایا لے اپنی ماں نو میری طرف تحفہ دے۔ وہ بچہ دربار نبوت چو چادر لے کے سینے لا کے نکلیا نا، دروازے چ ماں انتظار کر رہی، پہنچ دیا نال سب تو پہلے پوچھتی پہلے 10 کلمہ بچائی، ہو سکے اما لوگ بکواس کر دے نہیں، اس نبی تے ایسی گل ہی کوئی نہیں کیتی، بلکہ وہ چادر دیتی جیدہ تذکرہ رب قرآن اچ کیتا، آکھیا ماں نو میری طرف تحفہ دے۔ جدو چادر اگے کیتی نا، اس بی بی آکھیا پتر تو نہ بالغ معصوم ہے، اے چادر اپنے ہاتھ اچ رکھ، میں پاک نہیں ہاں پلیت ہاں، میں نبی دی پاک چادر نو کیویں ہاتھ لاواں؟ انج کرنا دو مہینہ قدمہ تے واپس جا کے اس لجپال دا کلمہ پڑھیے تاں اس چادر دے حقدار بن گیا۔ اے جے دربار محمد دی شان، یہ دربار محمد ہے، یہاں اپنوں کا کیا کہنا، یہاں سے ہاتھ خالی غیر بھی جایا نہیں کرنا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے انداز سی میرے مصطفیٰ کریم علیہ السلام دا، لا اکراہ فی الدین، اسلام میں جبر نہیں، سختی نہیں، کس انداز نہ لوگوں نے اپنی طرف مائل کیتا جائے۔ حضرت مولا کائنات تاجدار حق عطا مرتضی مشکل کشا شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم، ایک جنگ چاپ لڑ رہے ہیں، ایک کافر آپ کے مقابلے چھے، مولا علی انہوں جدو بچھایا نا زمین تے تلوار دا وار آخری کرن لگے تو حضرت علی وال تھک دیتا، مولا کائنات تلوار مارن لگے ہیں، جدو اس تھکیا تے آپ تلوار روک لیں، فرمایا جا پھر کسی میدانی تیری میری ٹکر ہوگی، وقت تیرے نال ممک سا۔ ہو سکیا علی کمال ہو گئی، میں تے سمجھا کہ میرا صرف سر قلم ہونا سی تے ہون تسی میرے ٹکڑے کرو گے، میں گھٹیا کم کیتا تو تسی آخ دیو پھر کسی میدان لئی مؤخر کر رہے ہو۔ حضرت مولا کائنات نے فرمایا علی نفس دا غلام نہیں، توجہ ہے ماشاءاللہ، میرے انتہائی محسن اور مہربان میری ہن نظر پئی مہدی شاہ صاحب تشریف فرمانے، ساڑھے بھائی غلام رسول شاہ صاحب دی یاد آگئی، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے، انہاں دی قبر نو ٹھنڈیا کرے تے نور انہاں نور فرمائے۔ حاضرین کرام،
گل کتنے پہنچی؟ مولا علی نے فرمایا پھر کسی موقع تے مؤخر بات تیرے نال ممکساں اس آکھیا میں تے گھٹیا کم کیتا تے تسی میں چھوڑ رہے ہو. حضرت علی فرمایا میں نفس دا غلام نہیں، میں تلوار چاہنا اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے، لہٰذا میں تن اس تو چھوڑ دیتا کہ میں تیرے نال لڑ رہا سا دین دی خاطر اللہ تے اللہ دے رسول واسطے، تو جدو میرے وال تھکیا تے میرا ذاتی غصہ شریف تے میں آکھیا بھی گھر تیرا بھی اجاڑا لبے ادوں بھی کچھ نہ تا آکھیا بات کسی میدان وچ مکاں گے. اس آکھیا چل پھر جے انج گل ہے تے بات کلمہ پڑھا محمد دا غلام بنا کے مینوں بھی دربار نبوت وچ نال لے کے اے انداز سی تبلیغ کرن دا. میرے مصطفیٰ کریم اپنے غلامہ دی تربیت بھی یہی کی. آقا کریم علیہ السلام مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک گھر دے کے کھڑے گفتگو کر رہے ہیں، یہودیاں دا گھر ہے. آقا کریم گفتگو کر دیا اس یہودن عورت دے گھر دے نال نہ ٹیک لائی، پشت مبارک سرکار لاندے گئے تے یہودن باہر آئی. آکھن لگی مسلمانہ دے نبی اسی توان نہیں مندے، ساڑھے دروازے کو ہٹ گئے، کسی اور بوئے تے جا کے کھلو. نبی علیہ السلام صحابہ نو اشارہ کر دیتا، کوئی بولے نہ ہے. سرکار ایک مبارک چھوڑی تے حضور مسکرائے. بی بی نو چنگا ہی نہ لگا، میں نو ویک کے مسکرائے کیوں؟ اس زور دی دروازہ بند کیتا، پردے گرائے، باریاں بند کیتیاں، نفرت دا اظہار اپنے آلو کیتا. معاذ اللہ. تھوڑی دیر گزری نا سرکار پھر ٹیک لائے. صحابہ عرض کیتی آقا حکمت تسی جان دے ہو تساں ٹیک کیوں لائی؟ لیکن ہون بی بی اس انداز نہ لائی تے بات اساں بھی اپنے جذبات تے قابو نہیں رکھنا. ایک گل سن دیاں نال وہ بی بی پھر آ گئی. ہون اس چادر سر تے لئی تے نظرہ جھکا کے دی سونیا کلمہ پڑھا. آقا کریم علیہ السلام نے کلمہ پڑھایا، وہ اندر چلی گئی. صحابہ عرض کیتی آقا نہ تقریر کیتی نہ تبلیغ کیتی نہ کوئی معجزہ دکھایا نہ اسلام دی صداقت تے کوئی خطبہ دیتا، یہ فوراً آ کے کلمہ پڑھ گئی. نبی علیہ السلام نے فرمایا میں دی دیوار نال ٹیک لائی، انہوں چنگا نہیں سی لگا تے جدو میں ہٹیاں تے میرے خدا نو چنگا نہیں لگا. میں نو آواز قدرت آئی سجنہ انہیں تے کھلو. ایک کیویں ہو سکتا ہے کہ جس گھر نو مصطفیٰ دی پشت لگ جائے وہ گھر والے جہنم ٹر جان. اے محبوب ہن انہاں نو میں ایمان نال منور کراں گا تے جنت دا حقدار قرار ٹھہراواں گا. پتہ اے لگا کہ مصطفیٰ کریم علیہ السلام دی پشت جس گھر نو لگ جائے او گھر والے یہودی ہون تے رب جنتی قرار دے دیندا ہے تے جنہاں کلمہ محمد مصطفیٰ دا پڑھیا ہوئے سرکار تے انہاں دیاں قبراں دے وچ تشریف لے آن. ساڈیاں تے قبراں وچ حضور علیہ السلام تشریف لے آن. میرے والد گرامی رحمت اللہ علیہ تواڈے بونگے جھمٹ بھی کئی بار آئے. انہاں کول ایک بندہ آیا اس آکھیا کائی صاحب ایک مسئلہ دسو، ساڈے پنڈ دے مولوی صاحب آدے نے بھئی حضور قبر وچ نہیں آنا. آکھن لگا جی ایدی کوئی دلیل دیو. تے میرے والد صاحب فرمایا بھی کیڑی دلیل؟ اس آکھا کو قرآن و حدیث دا ثبوت. ابو آکھا او کملے مواب تو مار کے بیگ لے بس تو مار کے بیگ لے تنو پاک نالے مار جائیں گا نالے پاک ہو جائے گا. سرکار آن دیں گے. ملک بلال صاحب حضرت پیر نصیر الدین نصیر چراغ گولڑا آپ فرمان دیں کیونکہ اسی عشق والے لوگ ہیں. پیر صاحب فرمان دیں بھئی میت نو غسل کفن خوشبوواں لائیں تاں جاندی اس قبر وچ حضور دی زیارت کرنی. رب آکھیا ستھرا ہو کے نہات ہو کے آ پاک ہو کے آ. کیوں کہ نظر با عالم پاکیزگی پڑے ان پر، نظر با عالم پاکیزگی پڑے ان پر. مسافران قبر اس لیے نہا کے چلے، مسافران قبر اس لیے نہا کے چلے. نصیر ان کے سوا کون ہے رسول جو بخشوانے پہ آئے بخشوانے.
میرے آقا کریم قبر میں چھان کے یاد رکھنا اگر کسی کا اردو ذوق نہیں یا سمجھ نہیں آئی عارف کھڑی میاں محمد بخش پنجابی میں سمجھایا کہ لوکاں مینوں آن ڈرایا لوکاں مینوں آن ڈرایا رات قبر دی کالی میں سنیا اوتھے اونے آنا جدے موڈھے کملی کالی میرے آقا قبر وچ آن کے یاد رکھی دامن مصطفیٰ نہ چھڑی غلامی مصطفیٰ دا پٹا گل وچ رکھی دنیا وچ بھی عزت مصطفیٰ دے صدقے قبر وچ بھی عزت مصطفیٰ دے صدقے عشر وچ بھی عزت مصطفیٰ دے صدقے میرے آقا نال تعلق پکا رکھ اگر محفلہ وچ ذوق رکھ دے ذکر مصطفیٰ تیرا ذوق مرن تو بعد ذکر اسے نال ہوئے گا اور میں نو دسو میرے والد صاحب دنیا چھوڑ گئے آج بھی میلاد دیا محفلہ ذکر ہو رہا ہے کیونکہ میرے نبی نال وفا کی تھی میں چلو نیڑے دی مثال دیا غلام رسول دنیا چھوڑ گئے 10 محرم دا جلسہ 12 ربیع الاول دا جلسہ آج ہتھے ذکر کیوں ہو رہا ہے وجہ کی ہے کیونکہ میاں محمد بخش عارف کھڑی فرمایا اے دنیا دن 4 دیاڑے اے دنیا دن 4 دیاڑے کی تھولا جانا یار بنا لے کملی والا اے جے تو جنت جانا یار بنا لے کملی والا جے تو جنت جانا حضور نال تعلق پکا جدا تعلق حضور نال پکا ہو گیا دنیا وچ بھی عزت قبر وچ بھی عزت حشر وچ بھی میں دسو کون جاندا سی بلال نے عبداللہ بن جدان دا غلام سی بیسیکلی طور تے پہلے عبداللہ بن جدان دا غلام ابن عساکر نے تاریخ دمشق دی 10ویں جلد وچ لکھیا عبداللہ بن جدان دا غلام ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام ابتدائے اسلام ایک غار جا کے عبادت کر دیں مکی دور وچ تے جناب حضرت سیدنا صدیق اکبر حضور علیہ السلام دے نال ہوندے ایک دن حضور علیہ السلام غار وچ عبادت کر رہے صدیق اکبر باہر کھڑے حضور علیہ السلام نے فرمایا ابو بکر ذرا باہر ویکھ لگدا کوئی بکریاں لے کے آیا تے صدیق پاک نے باہر ویکھ کے عرض کیتی جی آقا ایک بندہ آیا بکریاں لے کے نبی علیہ السلام نے فرمایا انہوں پوچھ تیرا نام کی صدیق پاک نے آکھیا آن والے جوان تیرا کی نام ہے اس آکھیا مینوں پوچھیا جی فرمایا ہاں آکھیا میرا نام بلال ہے میرا نام بلال ہے نبی علیہ السلام دی بارگاہ چرز کی تھی کہ آقا انہیں نام بلال دسے ہے حضور علیہ السلام نے فرمایا انہوں پوچھ اسی بکری دا دودھ پینا چاہنے ہیں پین دے گا سجے کھبے نہ ویکھو میرے ول ویکھو بکری دا دودھ پینا چاہنے ہیں پین دے ہوگے صدیق اکبر نے پوچھا بلال اندر میرے محبوب تشریف فرمان اے نہیں آکھا میرے نبی میرے محبوب تشریف فرمانے کہ بکری دا دودھ پینا چاہنے ہیں پین دے سے بلال آکھا جی بکریاں توڑے سامنے انتے ساریاں کمزور ہیں لاغر ہیں دودھ ہے ہی کوئی نہیں اتنے تک میرے لجپال آقا نا غار دے بوئے تے تشریف لے آئے تے بلال نو آواز دیتی بلال بلال جدو چہرہ مصطفیٰ ویکھیا نا تے بس بات وید ہی رہ دے پتہ نہیں میں کیویں دی گل کی تھی تسی سبحان اللہ کیویں دی گل بلال میرے آقا دا چہرہ ویکھیا ویکھدا ہی رہ گیا سرکار فرمایا تو دس کیڑی بکری سب تو بڑی تے کمزور تے لاغر اشارہ تو کر دے دو دسی آپے لے لواں گے اور میں نو لگدا ہے بکریاں بھی آکھدیاں ہون گیاں کاش میرے ول اشارہ ہوئے ایکو کنٹرول رکھنا میرے ول اشارہ ہوئے بکریاں بھی آکھدیاں ہون گیاں بلال نے ایک بڑی بکری ول اشارہ کیتا سب تو کمزور
جڑی اجڑ دی سب تو بیکار بکری سمجھی گئی ادے ول اشارہ کیتا بکری ول اشارہ کرن دی دیر سی اس اگلے گھٹنے ٹیک دیتے گوڑے بھان لے میرے آقا ول ٹر پئی تیرے آستاں پہ آئے تیری یاد کھینچ لائی رکھے خدا سلامت تیرے در سے آشنا اللہ میرے آقا کریم دے قدمہ وچ بکری آئی سرکار پشت رحمت والا ہاتھ رکھیا اودے تھن دودھ نال بھر گئے سرکار ایک بھانڈا بھریا پہلے بلال نو پلایا وقت دوجی باری بھریا پھر صدیق نو پلایا تیسری باری بھریا وقت آپ پیتا سرکار خیر و برکت دی دعا دے کے غار دے اندر تشریف لے گئے بلال واپس بکریاں ہانگ کے واڑے وچ آ کے بند کر دیتیاں ہن راتی نیندر نہ آوے کدا سویر ہووے وقت سونا جا کے ویکھا راتی نیندر نہیں آندی پاسے پرتے بکریاں ڈک دیتیاں صبح دا وقت قریب آیا بلال ڈانگ چک لئی جلدی جلدی بکریاں مار کے لے جاواں بلال واڑا کھولیا بکریاں بوئے نو پہلے ٹکرا پیا مارن او بلال کلا تو ہی عاشق نہیں میں اسانو بھی پوچھ ایک میگی نہیں پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ سارے رل کے آنکھوں ایک میگی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہر بندہ کے سجدہ پاک تنا آیا اے او ہستی ہے جس لجپال نبی واسطے سارے فرشتے قیام کرن سارے نبی قیام کرن سارے رسول کھلو جان جدو زہرا پاک آن نبیان دا سردار آپ کھلو کے استقبال کرے ذرا ادب دنال سنو زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے نا آگے آنے ایک شعر میں اور پڑھ دیں آؤ در زہرا پر اے ایسی ہستیاں نے کہ جنہ دا نا لینا ہی ثواب ہے تے اے پاکاں دے حصے چایا پلیتاں دے حصے چ نہیں آیا گھٹیا ماں دا پتر ذکر نہ کر سکدا نہ برداشت کر سکدا جنہ دیاں ماں چنگیاں ہونا میرے والد صاحب رحمت اللہ علیہ فرماندے سن ان ہستیاں دے بارے ایسے الفاظ آکھو جڑے کل رسول اللہ دے سامنے بھی آکھ سکو سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ صابرہ شاکرہ عالمہ فاضلہ سائمہ جناب ملک فردوس بری آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی خالی نہیں لوٹان گے ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے سارے
سارے رل کے آکھو جڑا اس در دی خیرات لیندا او تے بولے، کیونکہ اگر او نہ بولیا تے نمک حرامی ہوئے گی۔ میں تے گج بج کے اس تو پڑھ رہا، میں نمک حرام نہیں نمک حلال۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، ہے نسل کریموں کی لجپال گھرانہ، ہے لجپال گھرانہ ہے، ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب۔ بکریاں بھج پئیاں، بلال پیچھے پیچھے، غار دا دروازہ آیا، بکریاں بھی کھلو گئیاں، بلال بھی کھلو گیا۔ ٹک ٹکی لا کے ویکھن، آقا کریم اندر موجود، صدیق بھی اندر۔ آقا فرمایا ابو بکر ویکھ لگدا بلال وقت آگئے۔ بلال آ کے دیکھیا جناب صدیق اکبر نے، عرض کی جی آقا بلال پھر آ گیا۔ آقا پھر بار آئے، بلال چہرہ مصطفیٰ ویکھ کے آکھدا لجپالا اج بکری کیڑی پیش کرا؟ آقا مسکرا پہ، اور بلال چہرہ مصطفیٰ ویکھ کے ابو بکر دے نیڑے لگے، پوچھ دن اس ہستی دا تعارف کیے؟ آقا کریم سن گئے، فرمایا مینوں پوچھ میں کونا؟ انا نبیوں کا، میں تیرا نبی ہاں۔ ایک گل سن دیا نال بلال قدم نپ کے آکھیا سجنا وقت کلمہ پڑا، علماء وچ شامل کر کیے جاز، نظر وچ تیری جڑا آوے او وک جاوے، پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سہاوے، خلق تیرے نے مولی دنیا تے کوئی ورلا جان بچاوے، آزم ایڈا سونا ماہی سانو جگ تے نظر نہ آوے۔ آزم ایڈا سونا ماہی کوئی ہے ہی نہیں، کوئی ہووے تے نظر آئے۔ چلو جنہوں سعادت ملی اس ویکھیا، سانو اجے اسی معروم ہاں، اسی بات بھی آدھے ہیں میرے نبی جا سونا کوئی نہیں، تے جنہاں ویکھیا انہاں ویکھیا کہ وہ اکثر من کلم ترکت تو آئی نہیں، ساڈی اکھ تواڈے جا سونا ویکھے۔ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء، تواڈے جا پتر کسی ماں جمے ہی نہیں۔ خلقت مبرأ من کل عیب، اللہ تو انہوں ہر عیب تو پاک پیدا فرمایا۔ کأنک قد خلقت کما تشاء، رب تو انہوں انج بنایا جویں تہاڈی اپنی مرضی سے۔ یعنی یہ ویکھن والا جس حضور علیہ السلام دا دیدار کیتا، آقا کریم علیہ السلام دی زیارت کیتی، حلیمہ سعدیہ جدو پہلی باری حضور نو ویکھیا سی، مکے داخل ہوئی، ہر پاسے حضور علیہ السلام دے حسن و جمال دے چرچے، خوشبوئاں دے چرچے، تے بیبیاں گلاں کرن جی فلاں بچہ پیدا ہویا جی، آمنہ دے گھر بچہ پیدا ہویا، اس کگی پھیری ہوئی سی، ایک آکھے نہیں اس دے کول خوشبو بھی آندی پئی سی، دوجی آکھے اس اکھاں جڑا سرما پایا سی آج تھوڑی بازار وچ نہیں ویکھیا تے اودی اماں دسدی سرما پا کے آیا۔ کوئی آکھے جی وہ سنیا او دا ناڑو بھی کٹیا ہویا سی، ایک آکھے وہ ختنے شدہ پیدا ہویا۔ حلیمہ ہن کان لا کے سارے پاسوں سن دی آندی تے سواری مسے ٹھردی، کدی ڈھہ جائے کدی بہ جائے کدی اٹھ جائے، اخیر کچھ دی پچھاندی نہ بھی یہ گھر ہے کتے، اپڑ گئی۔ سرکار نو جھولی چ لے کے سیدہ آمینہ بیٹھیاں، بیوہ عورت ہوئے رب ایڈا سونا پتر دیتا ہوئے تے سر دا تاج سر تے نہ ہوئے، اے احساسات فیلنگز او خاتون جان دی تے اکھاں چانس سونے دا دیدار کاری کہ کیڑا سونا پتر ہے، آج کاش تیرا باپ زندہ ہوں، کتنے خوش ہوں گے۔ اتنے تک پچھو حلیمہ نے مخاطب کی تے سیدہ آمینہ حضور نو سینے لا پلٹ کے جدو حلیمہ وال ویکھیا نا تے حلیمہ سعدیہ آکھن لگی میں بنو سعد قبیلے دی دائی ہاں، من پتہ لگا اللہ تو پتر دیتا ہے،
آمینہ پاک فرمان لگیاں یاد رکھی میرے کو پیسے کوئی نہیں میں تن کچھ دیاں یہ بچہ یتیم ہے دا باپ تنیا تو پردہ کر گیا تے حلیمہ آکھیا نہیں ایک میری بھی کھاتے سے میں تیرے پتر دیا تعریفاں بڑیاں سنیاں ایک باری میں نے بھی کھاتے سے علماء ایک دن جدو حضرت حلیمہ نے سامنے کیتا نا حضور علیہ السلام دے سامنے حلیمہ نے جدو چہرہ دیکھیا نا تے سرکار حلیمہ آنکھ پا کے دیکھیا تے پھر جدو آنکھ چاک پائی تے حضور مسکرا پہ تے وجہ نو ویکھ کے حضور مسکرا پہ میرے آقا ویکھ کے مسکرا پہ حلیمہ سادیہ دوڑی دروازے ول بار خاوند حارث کھڑا ہے آکھن لگی واقعی جو سنیا سی بچہ تے اس تو ود کے پایا ہن بھاویں جو مرضی ہو جائے اے بچہ میں جھولی لواں گی ہر حال چ لے کے جاواں گی حلیمہ پھر اندر آئی جھولی پھیلا کے آکھیا نیا منا اپنی امانت میرے سپرد کر میں پوری طرح دی خدمت کراں گی کوئی شکایت دا موقع نہیں دیاں گی حضرت آمینہ نے کچھ شرائط سرکار نو حلیمہ دے حوالے کیتا حلیمہ میرے نبی نو چکیا دروازے ول ٹر پئی دل وچ خیال آیا کہ میری سواری تے پار لمی پہ گئی او تے ٹر ہی نہیں سکتی ہن واپس کیویں جاواں گے لیکن جدوں سرکار نو چک کے باہر لے آئی سواری دی میرے نبی دے چہرے تے نظر پہ گئی وہ اچھل کے کھلو گئی اس میرے نبی دے آن تے خوشیاں منائیاں میرے سرکار اُدی پشت سوار ہو گئے کہ سواری نس پئی شیخ محقق نے لکھیا سواری بیت اللہ دے سامنے جا کے ترے باری سجدہ کر کے آکھیا مولا تیرا لکھ لکھ شکر ہے تیرا معبود میری کنڈ تے سوار ہو گیا سواری نو پتہ لگ گیا میری کنڈ تے سوار کون ہن کی ہویا او سواری جڑی آندیاں ٹردی نہیں جدوں واپس ٹری او دائیاں جڑیاں پہلے جا چکیاں سن انہاں دی سواریاں نو کراس کر رہی او دائیاں پوچھ دیاں نی حلیمہ سواری وٹا لیا آندیاں ٹردی نہیں سی حلیمہ نے آکھیا غور نال ویکھو سواری او ہوئی ہے سواری نہیں وٹائی بلکہ سوار وٹا کے آئی اے سوار دی تبدیلی دی وجہ تو ادھے بھی تبدیلی آ گئی بس میں گل مکمل کرن لگا جتھوں حلیمہ لگے جتھوں سواری گزرے سبزہ اگدا جائے توجہ کر کے سنو جتھوں حلیمہ دی سواری لگے آقا سوار اس تھان تے سبزہ اگے جدو حلیمہ جھگی چ پہنچی آدھی میں ڈیوا تلاش کیتا بتی بالا لیکن سرکار میرے حجرے میں یا میری جھگی وچ داخل ہوئے میری جھگی جگمگ کر اٹھی مینوں ڈیوا بالن دی لوڑ نہ پئی بلکہ مینوں محلے دیاں بیبیاں پوچھ دیاں پہلے کدی ڈیوا بالیا نہیں ہن کدے بجھایا نہیں وجہ کی ہے حلیمہ آکھیا آ کے ویکھ لو میں تے کدے ڈیوا بالیا ہی نہیں تے لجپال دے چہرے دی روشنی حضرت حارث حلیمہ دا خامن دوڑ کے آیا آکھن لگا حلیمہ اے بچہ تے واقعی بڑی برکت والا انہیں آکھا تینوں برکت کیویں محسوس ہوئی آکھن لگا ڈاچی دے تھن ویکھ دودھ نال بھرے پین او جڑی تھک کے آئی تھن بھر گئے بھانڈا لیا دودھ چویا بھر گیا دوجا لیا بھر گیا تیجا لیا بھر گیا چوتھا لیا بھانڈے مک گئے دودھ مکدا نہیں حلیمہ شیمہ نو آکھیا محلے وچ آکھ کیونکہ کہتے لوگاں دے جانور دودھ نہیں دے رہے آ جاؤ کملی والے دی خیرات بھانڈے بھر کے لے جائے کیڑیاں اچیاں بختاں والا جدا ماہی گھر آ جاوے وا مقدر اس دھرتی دا جتھے آقا قدم ٹکاوے عاشق جس دی دھوڑ
پتر سے او آپ ہی پھیرا پاوے آزم کدے شفا نہ منگے جنوں آقا پچھنے آوے میرے مصطفیٰ کریم علیہ السلام پلن نہیں سن گئے حضور پلن نہیں سن گئے سرکار پالن گئے جتھے علیمہ دیاں بکریاں چر کے آن باقی لوگا رولا پاتا چروایا انہوں آکھا اتھے کیوں نو چران دے جتھے علیمہ دیاں چر دیاں انہوں آکھا اتھے چر دیاں جتھے ساڑیاں چر دیاں آکھا وہ راج کے آن دیاں ساڑیاں بھوکیاں دیاں بھوکیاں آن دیاں انہوں علیمہ نو پوچھے علیمہ آکھا میری بکریاں دے نال رہا ہونا 7 بکریاں سن علیمہ سادیہ دیاں 7 بکریاں کہ 7 بکریاں ایک دن دا اتنا دودھ دین دیاں سن 40 دیہاڑے دودھ مقدہ ہی نہیں کہ پھر علماء فرماندن کہ 7 بکریاں سن جدو سرکار قدم رکھیا 2 سال میرے نبی علیمہ دے گھر رہے تے جدو علیمہ واپس امانت سپرد کی تھی اس دن او دے کل 700 بکریاں سن میرا نبی پلن نہیں گیا نبی پالن گیا اللہ پال نبی یہ لین والا نہیں میرا نبی دین والا ہے آج بھی کوئی خیرات منگ کے تے دیکھے لیکن انہوں پتہ نا جنہوں خیرات لبی ہوئے ایدہ ٹیسٹ ایدہ سواد ایدہ ذوق تو انہوں پتہ کئی آدھے نسی حضور دا صدقہ نہیں کھاندے میں کہتا تسی یتیمہ دا مال جے کھاندے تے یتیمہ دے مال کھانا لے نو کی پتہ حضور دے صدقے دے کی ٹیسٹ سرکار دے صدقے دی کی لذت تے تنو پتہ لگے تو کھا کے تے بے 11ویں دا لنگر کھا 12ویں دا لنگر کھا 10ویں دا لنگر کھا تنو پتہ لگے میرے والد گرامی رحمت اللہ علیہ آپ فرماندے سن بکرا عید آندی نا قربانی آلی 3 دیاڑے 10 11 12 10 11 تے 12 جڑا پورا سال آدھا کوئی 10ویں نہیں کوئی 11ویں نہیں کوئی 12ویں نہیں رب دیاڑے ہی رولے والے رکھے رب آکھیا تو پتر سارا سال انکار کر تو سارا سال انکار کر نبی دیا منکرہ حسین دی نیاز دیا منکرہ غوث دی 11ویں دیا منکرہ اسی بھی 3 دیاڑے خلیل و اسماعیل دا عرس کرا کے تینو لنگر بھی کھواواں گے تے 10ویں حسین دی 11ویں غوث دی 12ویں کملی والے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم صدقے دا مال یتیمہ دا کھا جاندے آدھے نسی میلاد دا لنگر نہیں کھاندے اسی حسین دی نیاز نہیں کھاندے غوث دی 11ویں نہیں کھاندے میں کیا تو حلال کھائیں تے تنو حلال شامہ چنگیاں لگا اعلیٰ حضرت نے فرمایا تجھ کو کھائے تپے سکر تیرے دل میں یہ کس سے بخار ہے میں بھی انہوں کے سفر تے جانا ہے وقت بھی ان شارٹ ہے لنگر بھی تو ساں کھانا ہے ان تقریر میرا خیال ہے تھے مقا دیئے تھے باقی وقت زندگی رہی تھے کدھر ملاقات ہوئی تھے اتو شروع کر لیں اللہ تو انہوں سلامت باکرامت رکھے دعا مانگ لیے تھے اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم پاک پروردگار عالم تمام حاضرین دا آنا اپنی بارگاہ قبول فرما الیاس شاہ صاحب نے اہتمام کیتا انہ دا ہدیہ ارادت اپنی بارگاہ قبول فرما انہ دے مال جان رزق عمر عمل اچ برکت عطا فرما میرے مولا تو اپنے معبود دے ذکر دی برکت نال انہاں نو بیٹا عطا فرمایا انہوں صحت علی لمبی عمر عطا فرما اور میرے مولا جتنے حاضرین حاضر ہیں مجمع کوئی بیمار ہے کسی دا کوئی عزیز بیمار ہے شفا کامل عطا فرما برخوردار صاحب امام صاحب علاقے دے بیمار ہیں بیمار کربلا دے صدقے شفا کلی عطا فرما جتنے احباب دور و نزدیک تو آئے سب نو قدم قدم تے برکتاں عطا فرما جڑے کدی نہ محفلاں دی رونق سن اج ساڈے چ موجود نہیں انہاں دی قبراں منور فرما غلام رسول شاہ صاحب دے درجات اخروی بلند فرما قبر نو جنت دے باغاں چ باغ بنا
مہدی شاہ صاحب نو لمبی عمر عطا فرما، صحت و سلامتی والی الیاس شاہ صاحب دے والد صاحب دا سایہ نہ دے سر تے تادیر قائم فرما، جتنے آباب آئے کسی دے سینے چ کوئی بوجھ ہے تو جاندا ہے میرے مولا آج حضور دے ذکر دی خیرات دا صدقہ کل دے سینے دے بوجھ ہلکے فرما دے، میرے مولا ساڈے ملک دی خیر فرما، اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما، اسلام دا بول بالا فرما، لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وابناهما والفاطمہ وصلی اللہ تعالی علی حبیب خیر خلق محمد